بسم اللہ الرحمن الرحیم۔ اے جناب ایک کلام پڑھن لگا ہے تو تسی مہربانی کر کے انہوں سمجھن دی کوشش کریا جے تے شعر دا مطلب انسان دے اپنے ذوق دے مطابق ہوندا ہے۔ جس دا ذوق صاحب ہوئے اس دا تعین وہ اپنے محبوب جے ہو جاؤں دا محبوب ان دا تعین وہ کر لیندہ ہے۔ تو تسی غور دے نال اس نو سننا ہے تے اس سے دائی مضمون دے نال تعلق ہے۔ اللہ دی ذات پاک فضل فرما۔ ہاں جی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ وہ جو تیرا ان سے قرار تھا تجھے یاد ہو کہ نہ یاد ہو، وہ جو تیرا ان سے قرار تھا تجھے یاد ہو کہ نہ یاد ہو، وہی یعنی وعدہ الست کا تجھے یاد ہو کہ نہ یاد ہو، وہی یعنی وعدہ الست کا تجھے یاد ہو کہ نہ یاد ہو، تیرا بے نشان سا وہ گلستاں، تیرا بے چگو سا وہ آشیاں، تیرا بے نشان سا وہ گلستاں، تیرا بے چگو سا وہ آشیاں، نہ دوئی نہ وصل نہ ہجر تھا تجھے یاد ہو کہ نہ یاد ہو، نہ دوئی نہ وصل نہ ہجر تھا تجھے یاد ہو کہ نہ یاد ہو، وہی مرغ باغے کون ہے تو وہی آشنائے چمن ہے تو، وہی مرغ باغے کون ہے تو وہی آشنائے چمن ہے تو، کوئی روئے گل کی خبر سنا تجھے یاد ہو کہ نہ یاد ہو، کوئی روئے گل کی خبر سنا تجھے یاد ہو کہ نہ یاد ہو، تجھے کس نے چاہا عیاں کرے تیری جاں میں خود کو نہاں کرے، تجھے کس نے چاہا عیاں کرے تیری جاں میں خود کو نہاں کرے، اسے شوق دید تھا تو بنا تجھے یاد ہو کہ نہ یاد ہو، اسے شوق دید تھا تو بنا تجھے یاد ہو کہ نہ یاد ہو، ہوا جلوہ گر وہ ہی بے نمو ہے نمود اس کی یہ رنگ بو
ہوا جلوہ گر وہی بے نمو ہے نامود اس کی یہ رنگ بو ہے تو روئے یار کا آئینہ تجھے یاد ہو کہ نہ یاد ہو ہے تو روئے یار کا آئینہ تجھے یاد ہو کہ نہ یاد ہو وہی یعنی وعدہ الست کا تجھے یاد ہو کہ نہ یاد ہو کوئی اقتضائے ظہور سے کسی نقش کی تھا تلاش میں کوئی اقتضائے ظہور سے کسی نقش کی تھا تلاش میں تو خیال یار میں آ گیا تجھے یاد ہو کہ نہ یاد ہو تو خیال یار میں آ گیا تجھے یاد ہو کہ نہ یاد ہو تیرا کسی راہ گزر میں قیام ہے تیرا نظامی باوفا کسی راہ گزر میں قیام ہے وہ گزر گئے تو ہے نقش پا تجھے یاد ہو کہ نہ یاد ہو وہ گزر گئے تو ہے نقش پا تجھے یاد ہو کہ نہ یاد ہو وہی یعنی وعدہ الست کا تجھے یاد ہو کہ نہ یاد ہو وہ جو تیرا ان سے قرار تھا تجھے یاد ہو کہ نہ یاد ہو الحمد لولیہ والصلاة علی نبیہ وعلی آلہ وصحابہ المتعدبین بآدابہ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یوم لا ینفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم بارگاہ رب العزت دے اندر حمد دا نظرانہ پیش کر کے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط الذین انعمت علیہم آمین قل هو اللہ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یولد ولم یکن له کفوا احد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ علیہ وصحبہ یا حبیب اللہ لا الہ الا صراط والسلام یا صراط الذین انعمت علیہم آمین قل هو اللہ لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد صراط والسلام یا صلی اللہ علیہ وسلم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين تہاڈی محبت اور تہاڈی چاہت استاداں دے حکم دے مطابق میں حاضر ہویا تو تقریر تو میں کرتا نہیں، مقرر نہیں، جو ٹوٹے پھٹے کوئی الفاظ ہیں وہ میں پیش کرنا وا تے تسی اس نوں غور دے نال توجہ کرو گے تو پھر اللہ دی ذات پاک دا محبت دی گفتگو ہے، اللہ پاک اپنے فضل دے نال اپنے کرم دے نال قبول فرماوے۔ اللہ دی ذات پاک اس جگہ نوں اپنے رحمت اور اپنے فضل دے نال آباد کرے۔ استاد عزیز صاحب دے قبلہ والد صاحب رحمہ اللہ تعالی انہاں دے ہاتھ مبارک دا لگیا ہویا بوٹا ہے، تو اللہ دی ذات پاک اتھوں دے پڑھن والیاں نوں علم نافع نصیب فرماوے، علم نافع نصیب فرماوے، اور اللہ دی ذات پاک اس جگہ نوں آباد و شاد رکھے۔ قرآن پاک دی آیت کریمہ میں پڑھن دی سعادت حاصل کیتی ہے۔ اللہ پاک فرمایا یوم لا ینفع مال ولا بنون، کہ جس دن نہ مال کام آوے گا اور نہ بیٹے کام آن گے، الا من ات اللہ بقلب سلیم، مگر او شخص جڑا لے آیا اللہ پاک دے حضور دے وچ قلب سلیم۔ تو قلب سلیم ایک قلب تے دل اسی او سمجھنے ہاں کہ جڑا جسم دے وچ ایک لوتھڑا ہے، گوشت دا ٹکڑا ہے، اور وہ انسان دے صحت دے واسطے نہایت ضروری ہے کہ وہی خون جڑا پن، اور جس قلب سلیم دا ایتھے ذکر کیتا گیا ہے وہ لطیفہ ربانی ہے کہ جس دا تصور و تصرف ہے انسان دے پورے جسم دے اندر، جویں روح ہے۔ علامہ صاحب ایک جگہ فرما دینے دلے در سینہ گوئے دل برے ہست، کہ دل میرے سینے دے وچ دل ایک گل آخدا ہے کہ دل بر ہے، محبوب ہے، اور جس نو اس حقیقت دا پتہ ہے کہ سارا دل دا ہی یہ فعل ہے، کیونکہ ایمان دا مرکز بھی دل ہے، توحید و رسالت دی تصدیق دا مرکز وہ انسان دا قلب ہے، وہ دل ہے۔ اس واسطے ایمان دی تعریف کر دینے اقرارم باللسان و تصدیقم بالقلب، دل دے نال اقرار کرنا اور زبان دے نال اقرار کرنا اور دل دے نال تصدیق کرنی۔ اگر تصدیق قلبی ہے تو ایمان ہے، لیکن اگر اقرار باللسان ہے اور تصدیق قلبی نہیں تو منافقت ہے۔ تو اس دل دی خبر اس نو ہے جنہوں دلدار دا پتہ ہے۔ تو فرما دینے دلے در سینہ گوئے دل برے ہست۔ رب کریم نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، کہ کائنات دیاں ہزارہ نعمتاں میں تینوں عطا کر دیتیاں ہیں اور ہزارہ خواہشاں تیریاں پوریاں کیتیاں ہیں، لیکن اگر تو انہاں دے نال چیزاں دے نال اپنے دل دا سکون تلاش کریں کہ دل مطمئن ہو جاوے، تو
تو مالک کریم نے فرمایا کہ الا بذکر اللہ تطمئن القلوب، تیرا دل ادوں ہی مطمئن ہوئے گا جدو میری یاد دے نال وابستہ ہوئے گا۔ تو اقبال آخدے نے دلے در سینہ گوئے دل برے ہست، کہ میرے سینے دے چک دل ہے تو وہ ایک گل آخدا کہ دل بر ہے کی ہے۔ ایک لحظہ انسان نو بڑی تو بڑی خوشی تے نعمت ملے تے اس دی خوشی عارضی ہوندی ہے۔ مثال دے طور تے سب تو زیادہ خوشی انسان نو اولاد دی ہوندی ہے کہ میرا بیٹا ہوئے، نرینہ اولاد ہوئے، میرا اس جگ دے وچ اس جہان دے وچ حصہ ہوئے، میرا بوٹا لگے۔ لیکن کیونکہ ایک خواہشات دی دنیا ہے، مفادات دی دنیا ہے، تو جس وقت بچے اور اس بیٹے دے درمیان خواہشات حائل ہو جاندیاں نے تو اوہیو بندہ جڑا اس نو سب تو وڈی نعمت آکھدا ہے، وہ آکھدا ہے کہ اس دے نالو تو میں ایویں ہی رہاں تے چنگا سی، وہ ٹوٹ جاندی۔ تو مالک کریم نے فرمایا جس نعمت نو بھی میں تینوں عطا کیتا ہے وہ تیرے جسم دا حصہ تا ضرور ہے، لیکن تیرے دل دا حصہ وہ نہیں ہے۔ تیرے دل دا سکون، تیرے دل دا اطمینان، تیرے دل دا سارا نظام جڑا ہے وہ میری یاد دے نال وابستہ ہے۔ تو فرما دینے دلے در سینہ گوئے دل برے ہست، متائے آفری غارت گرے ہست، خود ہی مینوں سامان نصیب کردہ ہے اور خود ہی پھر اس نو لٹدا ہے۔ پھر ہی اس نو جامی فرما دینے کہ بندے جوا کھیڑ دینے تے جوے دی بسات جس وقت تو وشا دینے تے ان دے اتے پیسے رکھ دینے، مال و زر رکھ دینے، زمینہ رکھ دینے، وہ پھر ہر دینے کدی جت دینے، اس شوق دے وچ وہ اپنی کھیڑ کر دینے۔ جامی فرما دینے کہ جس وقت عشق و محبت دی بسات وشائی گئی ہے نا اتھے دل رکھا جاتا ہے۔ محبوب آندہ بھی دل دا سودا ہے، دل دینا اور محب آخدا ہے کہ میں کچھ بھی نہیں لینا چاہتا، صرف دل ہی دینا چاہتا۔ دلے در سینہ گوئے دل برے ہست، متائے آفری غارت گرے ہست، زگردو آمد از دم مرگ۔ تو اے جہان فانی ہے کیونکہ اس دی ابتدا بھی ہے، اس دی انتہا بھی ہے۔ بندے دا اس جہان دے وچ آنا بھی ہے اور پھر اس دا جانا بھی ہے۔ بچپن ہے، معصومیت ہے، پھر جوانی ہے، حسن و شباب ہے، قوت و طاقت ہے، پھر بڑھاپا ہے، اور بڑھاپے دے وچ جو نعمت طاقت اس نو دتی جاندی اس نو اللہ پاک واپس لیندا ہے۔ اور فرماتا ہے من نعمرہ ننقصہ فی الخلق افلا یعقلون، کہ جنہاں نو اسی لمبی حیاتی دینے ہاں پھر اسی انہاں نو بناوٹ دے وچ پٹھیاں کر دینے ہاں۔ عارف روم نے اس تے گفتگو فرمائی، فرما دینے کہ قد سرو رنگا، قد سرو دی طرح جیویں نیزہ ہوندا ہے، اور حسن و شباب رخساراں دے اتے سرخی، اکھاں دی بینائی، والاں دے کنڈل اور لک دا سدھا ہونا۔ فرما دینے من نعمرہ ننقصہ فی الخلق افلا یعقلون، وقت آ گیا کہ وال سرتے نہ رہ گئے، رخسار جھڑیاں پہ گئیاں، ہتھاں دی قوت جڑی کمزوری دے وچ آ گئی کہ جڑا بندہ دعویٰ کردہ سی کہ میں اپنی کچھ دے وچ بندے نو لے کے نس جانا، دو بندے کچھاں تھلے ہاتھ دے کے اس نو رومی فرما دینے کہ جس وقت تک تیرے جسم دے اتے یہ حالت تاری ہوئے نا سمجھ روی کہ پیغام پوچھ دا پیا ہوتا ہے، پیغام اور فرما دینے کہ جنہ پھر اس بچپن تو شعور بیدار ہون تو ایمان دے نور دے نال منور ہو کے اپنی جوانی گزاری اور اپنا بڑھاپا، فرما دینے کہ جیویں ان دے کمزوری آندی جاندی ہے اس دے وچ رستم دی طاقت آندی جاندی ہے۔ کیوں؟ اس واسطے کہ وہ مطمئن ہے کہ جو کم میں کرن آیا سا میں وہ کر لیا ہے،
اس تو اگے تو فرمانے دے گردو آمن دس دمے مرگ کہ جس وقت کہ موت دا وقت آدھا ہے تے آسمان تو ایک آواز آندھی ہے، اور وہ کی آدھی آواز؟ شگوفہ چوں فرو ریزت برے ہست۔ فرمانے نے اے ہن موسم بہار ہے، سمجھا جی غور، موسم بہار ہے، تسی جتھے جتھے باغ لگے نے، جتھے جتھے درخت نے، تسی گزرو تے پھول پہ نکل دینے، پیک پہ نکل دینے پھول، او پھول جڑا ہے، اور موسم بہار کوئی زبان دے نال نہیں آخدا بھی میں آیا کھڑا ہوں، سمجھ دے پائے جے کہ نہیں گال؟ موسم بہار تینوں زبان دے نال نہیں آخدا بھی اعلان ہوندہ بھی موسم بہار آ گیا ہے۔ جس وقت موسم بہار آندہ ہے ہر شے دے اتے بہار آ جاندی نباتات دے بھی، سمجھ دے؟ تو ہر شے جڑی اپنے حال دے نال داستی پہ یہ کہ موسم بہار آیا کھڑا ہے، کنڈے جڑے نے، پتر جڑے نے، ٹانیاں جڑیاں نے، ہر شے دے وچ ہریاول آ جاندی ہے، اور باغ دے کولو گزرو تے انہاں پھلاں دی خوشبو دے نال بندہ آکھتا ہے موسم بہار آئی، پھل نکلدا پیا، کی پیا نکلدا ہے؟ پھل۔ تو فرما دینے زگردوں آمن دس دمے مرگ شگوفہ چوں فرو ریزت برے ہست، جس وقت تو پھول دی صورت شگوفہ، اور تھلے ہوندے ڈوڈی ولیندی ہے، پھل ولیندہ ہے، چاہے وہ کنوں ہے، وہ مالٹا ہے، وہ امب ہے، تے وہ جڑا پھول ہوندہ ہے وہ ڈگ پیندا ہے، وہ کی ہوندہ ہے؟ گر جاندہ ہے، اور وہ پھل دی صورت سامنے آ جاندی ہے۔ تو فرما دینے کہ موت ایویں نہ سمجھ لیں، اے کہ تینوں پیغام پہ دیندی ہے، کس گال دا؟ شگوفہ چوں فرو ریزت برے ہست، کہ شگوفہ وہ دو پھول ڈگے گا جدو تھلے پھل بن گیا تھا، کی بن گیا؟ پھل بن گیا۔ جس وقت پھل بن جاوے نا تو فرما دینے پھر وہ جس وقت انہاں دے اتے وہ وقت اجل آندہ ہے تو وہ پریشان نہیں ہوندے۔ میرے مالک کریم نے ارشاد فرمایا اللہ زینہ تتوفاہم الملائکات طیبین، کہ جس وقت فرشتے انہاں دیاں جانانوں قبض کر دینے تو وہ خوش آمدید آخر خوش فرما دینے مجھ سے پوچھے کوئی پابندی آداب وفا، مجھ سے پوچھے کوئی پابندی آداب وفا، دم لبوں پہ نہیں آتا تیرا نام آتا، دم لبوں پہ نہیں آتا تیرا نام آتا ہے۔ وہ آخدہ ہے نا کہ کلمہ شریف کو پڑھو تے تلقین کرو نہ کرو، پڑھو بھی کدھر انکار ہی نہ کر دے، لیکن جنہ دی زندگی اللہ دی ذات پاک دی یاد دے وچ گزری اطمینان قلب انہاں نوں حاصل ہویا ہے، کائنات دیاں ساریاں چیزاں انہاں دے دل دے وچ اثر نہیں کر سکیاں سوا محبوب دی ذات تو اور اس نور ایمان تو۔ انہاں دی حالت کی ہے کہ انہاں دا یہ حالت ہے کہ دم لبوں پہ نہیں آتا تیرا نام آتا ہے۔ وہ مرن والا جیڑا جنہوں اسی نے مرن والا ہو جیڑا ایتھو جان تو جاندہ پیا ہے، وہ جیڑے اتے بیٹھے نے انہاں نوں تلقین کردہ کلمہ پڑھو تسی، کی پڑھو تسی؟ کلمہ پڑھو۔ تو میں عرض پیا کردہ سا قرآن پاک دی آیت کریمہ کہ اللہ پاک نے فرمایا کہ نہ تینوں مال نفع دینا ہے نہ تینوں بیٹیاں فائدہ دینا ہے، جڑا اللہ پاک دی بارگاہ دے وچ قلب سلیم لے کے آ گیا، کی لے کے آ گیا؟ قلب سلیم لے کے آیا، درد والا دل لے کے آ گیا، ماں سوا دے کولو پاک دل لے کے آ گیا، ماں سوا دے کولو پاک دل لے کے آیا۔ مالک کریم نے فرمایا کہ میری نظر میدان قیامت دے وچ قلب سلیم دے اتے ہے، کہ میں ویکھنا ہے کہ کیڑا قلب سلیم لے کے آیا ہے۔ قلب اس واسطے اہل اللہ فرما دینے کہ جس دل دے وچ سوا اپنے محبوب دی محبت تو، محبوب حقیقی دی محبت تو، اور ایمان نور ایمان دی جڑا نور ہوندا اس تو جس وقت تک وہ آدھا ہے تو ہر غیر جڑا ہے اتھوں چلا جاتا ہے۔ عاشقی چیست بندہ ہے جانا بودن، اگر محبت دی کی تعریف ہے اگر محبوب دا بندہ بن جانا۔ عاشقی چیست بندہ ہے جانا بودن، دل با دیگر دادنوں حیران بودن۔ اور نظامی صاحب فرما دینے تیرا عشق میری فطرت، تیرا عشق میری
میرے تخلیق دے وچ تیری محبت بسائی گئی ہے، تیرا عشق میری فطرت، تیرا حسن میری حیرت۔ تو جس وقت تک تیری محبت میرے دل دے وچ گتی گئی ہے تو میں بنیا ہی اس خمیر دے مٹی میرے دے وچ محبت تیری پائی گئی ہے، تو تیرا عشق میری فطرت، تیرا حسن میری حیرت۔ تو پھر کائنات دے ذرے ذرے دے تے جتھے وہ نظر مارے گا اس نو اپنے محبوب دا جلوہ نظر آوے گا۔ اے تفکر کائنات دا ایک مضمون ہے، پورا قرآن پاک اس دے اتے ہے۔ اللہ پاک مختلف چیزاں دا ذکر کر کے فرمادا ہے کہ میریاں آیتاں نے، میریاں دلیلہ نے انہاں واسطے جڑے صاحب علم نے، صاحب عقل نے، فکر والیاں دے واسطے ہے۔ کس دے واسطے ہے؟ فکر۔ تو فرماندے نے کہ تیرا حسن میری، تیرا عشق میری فطرت، تیرا حسن میری حیرت۔ میں ازل سے لے کے آیا ہوں مزاج عاشقانہ، مزاج عاشقانہ۔ تو مالک کریم نے فرمایا کہ قلب سلیم تینوں نفع دے گا۔ مولانا روم اسے قلب سلیم دے اتے کا حقائق لکھ دینے، اور میں اس تا پہلے خلاصہ ذکر کرانگا، چیدہ چیدہ ان دے اشعار بھی پڑھ دے وانگا۔ جناب فرما دینے کہ ربط پہلے میں ملا لوں تو پھر تو انہوں عرض کرنا میں بیان کرنا میں تاکہ تو انہوں اس سے چھتی مضمون سمجھ آ جائے گا۔ پڑھو جی۔ ہر کدارت روبے خوبے با نظام، 29 سفر۔ ہر کدارت روبے خوبے با نظام، طالب آئینہ باشد والسلام۔ ہر کدارت ہر کے دارد روح خوبے با نظام، کہ جڑا شخص خوبصورت چہرہ رکھدا ہے، خوبصورت چہرہ رکھدا ہے، طالب آئینہ باشد والسلام، او کہ ہما وقت شیشے نو تلاش کردا رہندا ہے بھی میں اپنی نوک پلک سناواں۔ فرماندے نے کہ حسین جڑا ہے وہ کس دا متلاشی ہے؟ کہ شیشے دا متلاشی، اور شیشے چ کنوں ویکھدا ہے؟ وہ اپنے آپ نو ویکھدا ہے، اور وہ ہمیشہ آکھے اسے تلاش چ رہندا ہے بس شیشہ ہوئے تے میں ہوا جن دے چ میں اپنے آپ نو ویکھا۔ اے ذکر کر کے عرفروں فرماندے نے بے شناو اکنوں یک مثال مانوی، کہ میں ایک تینوں با معنی مثال سمجھانا وا، ایک با معنی مثال سن لے تا تو دیگر قول صورت نشنوی، تاکہ تو پھر زہری گل نو نہ سنے، معنی والی گل نو سنے کرے۔ کس نو سنے؟ تو معنی والی گل نو سنے تے زہری گل نو نہ سنے۔ یہ اگے پڑھدا پیا سی نا، تو مثالیں او مانوی اور زہری دی گل سنو۔ مولانا اس تے حقائق لکھتے ہیں کہ سیدنا یوسف صدیق علیہ السلام دا ایک دوست ہوئے بچپن دا، او سیدنا یوسف صدیق علیہ السلام نے ملن آیا۔ میں پورا خلاصہ اے تین عنوان نے اس حقائق دے، اور تینہ عنوانہ دے ہر شے دے وچ علیحدہ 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 چیزاں دا ذکر کیتا گیا ہے۔ پھر میں اس دا انتباق بھی تو انہوں کر کے دساں گا۔ تو فرمایا کہ وہ دوست سی بچپن دا، تو سیدنا یوسف صدیق علیہ السلام نو ملن آیا، تو اس نے آ کے آپ دے، کیونکہ بچپن دا دوست سی، آپ دے حالات تاریخ تو واقف سی،
تو اس نے مختلف سوال کیتے، پہلی حکایت دے پہلے عنوان دے وچ انہیں مختلف سوال کیتے۔ پھر دوسرا عنوان ہے، تو جس وقت اس نے مختلف سوال کیتے تو سیدنا یوسف صدیق نے انہاں دا جواب دیتا۔ دوسرے عنوان دے تحت آپ نے لکھیا کہ یوسف صدیق علیہ السلام نے فرمایا بھی تو جو میرا بچپن دا دوست ہے تے میرے کول تو آدھا پیاس ہیں تے دوست دوستاں نوں ملدے نے تحفے تحائف لے جاندے نے، تو میں نو دس میرے لئے تو کی تحفہ لے کے آیا؟ خیر اس دے وچوں نہ تیسرے دے وچ جس وقت آپ نے فرمایا بھی جیڑا وہ تحفہ لیاندہ ہی وہ میرے پیش کر، تو اے تین اے ظاہری گال مثال مانوی کیے رومی فرما دینے کہ تو بھی وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ وَذُرِّيَّتِهِمْ، اللہ دی ذات پاک نے تخلیق آدم علیہ السلام فرمائی اور پھر آدم علیہ السلام دی اولاد نو انہاں دیا پشتاں دی وچوں کٹ کے اپنی ربوبیت دی تصدیق لئی اقرار کروایا، تو فرما دینے کہ تیرا بھی ایک تعلق ہے اپنے محبوب حقیقی دے نال، تو تم ہی ایک دن پیش ہونا ہے، تو اس مالک کریم نے تیرے کو پوچھنا ہے۔ تو پہلی مثال جیڑی عنوان ہے اندے سوال نے سیدنا یوسف صدیق دے کولوں کہ آپ دے کولوں کہ جی تسی جس وقت کھو دے وچ ڈگے ساجے گئے ساجے کی حال سی، جس وقت تو انہوں قید خانے چ گئے جے اس وقت تو اٹھے کی حالات سن، اور پھر انبیاء علیہ السلام دی پاک ذات دا جڑے جواب نے انہوں نے بھی سننا ہے، عارف روم انہوں نے بیان کرتے دے انہوں نے بھی سنیا جی۔ دوسرے عنوان دے وچ عارف روم فرما دینے کہ تو ہی اپنے محبوب دی کچہری دے وچ پیش ہونا ہے، تے اللہ پاک تینوں پوچھنا ہے حشر والے دن کہ اتھے آن دا پتہ صحیح بھی آنا ہے، یقین کامل سی، پھر کی لے کے آیا، کی تیاری کر کے آیا۔ اور تیسرے دے وچ اس انہاں دے دوست سیدنا یوسف صدیق علیہ السلام نے عرض کی تھی کہ یوسف صدیق میں بازار گیا ہوا بھی میں تحفہ خریدا، تو جا کے سیدنا یوسف صدیق علیہ السلام دی بارگاہ دے پیش کرا، تو جس وقت میں بازار چ گیا تے جیڑی شے میں خریدا تے کوشش کرا بھی آ لواں، میرا دل میں نو آکھے کہ یوسف تا اس تو بھی حسین ہے، تو میرے دل نے میں نو جس وقت بھی میں کوئی چیز خریدن رکھا تے میرا دل میں نو آکھے کہ کی تحفہ لے کے جاؤں ہے تو یوسف صدیق علیہ السلام دی بارگاہ دے چیڈا کٹیا سودا۔ تو جناب میں پھر سوچ کے تے کہ میں شیشے والی دکان تے گیا ہوا، تو اتھو جا کے ایک ستھرا شیشہ جڑا بھینگا نہیں سی وہ خریدیا، تے میں یوسف صدیق تیری بارگاہ تینوں ہی تحفہ لے کے آیا بھی تسی اینو ویکھیا کرو تے مینوں یاد کیتا، سمجھ آ گئی؟ تو اللہ پاک نے فرمایا یوم لا ینفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم۔ او نظامی صاحب سیدھی ترجمانی کی تھی، فرمایا ہوا جلوہ گر وہی بے نمو ہے، نمود اس کی یہ رنگ و بو، تو ہے روح یار کا آئینہ، تجھے یاد ہو کہ نہ یاد ہو، تجھے یاد ہو کہ نہ یاد ہو۔ تو قلب سلیم دی سمجھ آ گئی تسی؟ ہن پہلا عنوان سنو تے عرف روم دا کلام بھی سنو، ادب و احترام بھی ویکھو، اور سیدنا یوسف صدیق علیہ السلام دی طرف جڑا جواب دیتا انہوں بھی سنو، انہوں بھی سنو۔ اے میرے آقا صلی اللہ علیہ وسلم دا فیضان اور نور ہے جڑا اللہ دی ذات پاک نے حضور نو عطا فرمایا ہے، اور پھر
حضور نے علماء ربانیین دے قلب دے اتے نہ چیزاں دا القاء کیتا ہے، ورنہ اس مقام تے کھلو کے گفتگو کرنی کو آسان کام نہیں ہے گا۔ تو جناب فرما دینے جی یاد دازی جور اخوان و حسد یاد سوال اس نے کیتا سیدنا یوسف صدیق صلی اللہ علیہ وسلم نو پہلے عنوان دا پہلا اے جڑی گل کیتی ہے اس نے آکھیا کہ یوسف صدیق تسی علیہ السلام نے یہ دسو کہ جس وقت تواڈے بھائیاں نے تواڈے نال ظلم و ستم تے حسد کیتا تواڈے اس وقت کی حال سی؟ تو آپ فرمایا گفت آ زنجیر گودو ما حسد کہ وہ جننے حالات سی نا انہاں دی مثال ایک سنگل دی سی۔ کس دی سی؟ مضبوط سنگل دی سی۔ اور میری مثال کی سی اللہ دی ذات پاک دے میدان محبت دے اندر میں بے مثل طاقت رکھنے والا او اسد دا لفظ آ گیا شیر۔ تو نہ فرمایا کہ جڑے حالات ساننا انہاں مینوں جکڑن دی کوشش کیتی اور فرمایا کہ آر نہ بہت شیر راز سلسلہ کہ سنگل دے کولوں شیر نو کوئی شرم نہیں، کیوں کہ جتھے کہ شیر ہوئے سارے ویکھن اسے نو ہی جاندے ہیں۔ سمجھ آئی جی گل دی؟ اے لفظ آ گئے نے اگے آپ فرما دینے نیست مارا از قضائے حق قلعہ۔ فرمایا کہ جس حال دے وچ بھی میرے مالک نے مینوں رکھیا ہے اس تمام حالات دے وچ نیست مارا از قضائے حق گلا، اللہ دی ذات پاک دے قضاء و قدر دے حکم دے اتے مینوں شکوہ کوئی نہیں سی بھی میرے نال کی ہو گیا۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فرمان ہے اور پہلی مجلس ہے آپ دی 11ویں شریف یا پکھانے ایسال ثواب بھی کرنے حضور دی تعلیم بھی پڑھیا کرو۔ ایک ایک لفظ ایک ایک فرمان آپ دا انسان دی زندگی دا رخ موڑ دیندہ ہے۔ کی موڑ دیندہ ہے؟ رخ۔ تو سیدنا یوسف صدیق نے فرمایا از قدر نیست مارا از قضائے حق گلا، اللہ دی ذات پاک دی قضاء و قدر دے حکم دے اتے مینوں کوئی اعتراض شکوہ کوئی نہیں۔ بیدام صاحب فرمانے نے شکوہ کفر اہل محبت کے واسطے ہر ایک ادائے یار پہ شکرانا چاہیے، ہر ایک ادائے یار پہ شکرانا چاہیے۔ حضور فرمانے نے سیدنا عربی دی عبارت ہے نال اس تے اردو دا ترجمہ ہے، اور بھی پڑھ دیا کہ یہ سمجھ نہیں آدھی میں مختصر کرنا۔ جناب دی پہلی مجلس ہے، جناب فرمانے نے اپنی خانقاہ شریف دے وچ 3 شوال 545 ہجری یوم یک شنبہ آپ نے ایک خطاب فرمایا۔ جناب فرمانے نے نزول تقدیر کے وقت حق تعالی شانہ پر اعتراض کرنا موت ہے دین کی، موت ہے توحید کی، موت ہے توکل و اخلاص کی۔ تو فرمانے نے کہ جس حالت دے وچ تو پیا ہے اور تینوں مالک نے رکھیا ہویا ہے، اگر اس حالت دے وچ تو اللہ دی ذات پاک دے حکم تے تقدیر دے اتے اعتراض کریں تے فرمانے نے کہ اینے دعوے باطل ہو جان گے کہ میں دیندار ہاں۔ فرمایا موت آ جائے گی، توحید دی تیری موت آ جائے گی،
توکل اور اخلاص ختم ہو جاوے گا۔ تو فرما دینے کہ اعتراض تو پھر نہیں کر سکتا تے بول نہیں سکتا، تو پھر ہونا کی چاہیے؟ فرما دینے کہ ایمان والا قلب، فقط ایمان والا قلب لفظ کیوں اور کس طرح، لیما اور کیفا، اور اگے آ گیا بلکہ اس طرح ہو جاویا تو ہی ہو جاویا۔ فرما دینے ایمان والا قلب نہ کیوں آخدا ہے، نہ کیفا آخدا ہے، نہ بل آخدا ہے، بلکہ او بلا آخدا ہے۔ وہ کی آخدا ہے؟ میں حاضر ہاں جی، میں کی ہاں؟ حاضر ہاں۔ اے سبق انبیاء علیہ السلام نے اپنے چاہن والیاں تے منن والیاں نو عطا فرمایا ہے کہ مقام توحید اور اللہ دی ذات پاک دے نال جڑے دل دا تعلق ایمان ہے اس دا تقاضا کی ہے۔ فرما دینے میاں صاحب دا شعر تسی اکثر سندے رہندے جے، کن آواز پوے ہر ویلے، پہلے قول الستوں تے کالو بلا کو کہندے بھائی اسے ذوق و مستوں۔ تو فرما دینے کہ ایس حال میں کثرت آ کے او الستو بے ربکم دو، اللہ پاک نے فرمایا کہ کیا میں تو اڈا رب نہیں؟ تو عرض کرنے لگے سارے کہ تو ساڈا بلا ساڈا رب ہے۔ فرما دینے وہ جڑا اقرار اتھے کر کے آیا ہے نا، آپ پریکٹیکل لے تھے ہونا۔ تو کن آواز پوے ہر ویلے، پہلے قول الستوں تے کالو بلا کو کہندے بھائی اسے ذوق و مستی۔ اکھے اسے ذوق اور مستی دے وچ وہ آکھدے نے بلا اسی حاضر ہاں، بلا اسی حاضر ہاں، بلا اسی حاضر ہاں۔ حضور غوث پاک فرما دینے کہ اللہ دی ذات پاک دے نزول تقدیر دے وقت کہ ایمان والا قلب کیفا لیما بل نہیں جاندا، وہ بلا جاندا۔ کی بھی جاندا ہے؟ بلا جاندا ہے۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ دا فرمان سنایا، مولانا روم فرما دینے آرنبوت شیر را سلسلہ کہ سنگل دا شیر نو بننا تے اس دے گلے دے وچ ہوندا ہونا، پیران دے وچ ہونا، ان دے تے انہوں کدی بھی کوئی افسوس نہیں، کیونکہ جنہ انہوں زیادہ جکڑیا جاندا ہے نا انہاں ان دی طاقت دا مظاہرہ ہوندا ہے۔ ویکھن والے آندے نے وے کمال ہے یار اننے سنگل وجے کھڑے۔ رومی فرما دینے کہ ویکھن والے سارے اسے نو ہی آندے، کی آندے نے اسے نو ہی، نیست مارا از قضائے حق گلا۔ جناب نے فرمایا مینوں اللہ دی ذات پاک دے حکم دے اتے گلا شکوا نہیں۔ جامی فرما دینے نہ شود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، سرے دوستاں سلامت کہ تو خنجر آزمائی، کہ تو خنجر آزمائی۔ اکھے دوستاں دے سر سلامت رہنے چاہی دینے اور تو خنجر آزمائی کرتا رہے، دشمن نصیب نہ ہوئے۔ جی گفت چو بودی دردندہ ہو جا، گفت چو اس نے سوال کیتا کہ جس وقت تو انہوں کھو دے وے ستیا گیا سی تو اس وقت تو اڈی کی حالت سی؟ تو آپ نے انہوں دوست نو جواب دیتا کہ جے میں چن ہوندا ہے نا چن تے اس دے وچ کٹاؤ تے بڑاؤ ہوندا ہے کہ پہلی رات دا چن نحیف ہو ناتواں ہوندا، کمزور یار تھوڑے جا وقت ان دی روشنی ہوندی ہے، بہت تھوڑے جا ٹائم اس دی، اور پھر وہ ایستا ایستا وہ ودھدا جاندا ہے تو پھر پوری ٹکی دا بن جاندا، پوری رات دا بن جاندا۔ بیٹا بیٹھ جاؤ بیٹا بات سنو۔
تو آپ نے جواب دیتا کہ میری اس وقت حالت ایویں سی کہ جویں پہلی رات دا چن ہوندا ہے، اور جس وقت میں کہ اس دے وچوں نکلیا سا اس وقت بدر منیر بن کے نکلیا سا۔ بدر منیر بن ساری رات دی روشنی ہوندی ہے بدر منیر دی، ساری رات اوہی ہی چن، اوہی ہوندی شکل ہوندی صورت، پہلے شکل اور روشنی اور، جس وقت تو 14ویں باندھی تو بدر، جناب نے فرمایا کہ اس وقت کہ وہ جڑا چن حلال تو بدر منیر باندا ہے نا، کہ میری یہ حالت سی ہوتے کہ جس وقت گیا سا اس وقت حلال دی صورت سی، جس وقت باہر نکلیا بدر منیر بان کے لکھیا۔ اور مفسرین نے لکھیا ہے کہ حضور سیدنا یوسف صدیق نو جس وقت خود دے وچ سٹیا گیا، آپ اتھے گئے، اتھی حضور نو پہلی وحی ہوئی، پہلی اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، قرآن پاک سنو، اعوذ باللہ من الشیطان الرجیم، وَأَوْحَيْنَا إِلَيْهِ لِتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَٰذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ اساں این اس وقت اساں اس دی طرف وحی کیتی کہ تسی گھبرانا نہیں، تسی ضرور انہاں نو آگاہ کرو گے انہاں دے اس فعل دے اتے جڑے تہاڈے رتبے عالی نو نہیں سن سمجھدے، رتبے عالی نو۔ تو آپ نے جواب دیتا کہ میں اس وقت میری حالت ایویں سی خوہ دے ڈگن جان سٹن دے وقت جویں پہلی رات دا چان ہوندا ہے، اور جس وقت میں وچوں نکلیا سا پھر میں بدر منیر بن کے نکلے بدر۔ اس دے اتے مولا روم نے دلیلاں دین لگ پئے نے کہ اے جڑی آزمائش ہوندی ہے اور اللہ دی ذات پاک دی طرفوں جڑا امتحان ہوندا ہے، اور اس امتحان دے وے جڑے اشاق اللہ دی ذات پاک دے محبین انبیاء علیہ السلام اور اولیاء اکرام اور صاحب عشق و محبت اس چیزاں نو کیویں قبول کر دے نے، فرما دے نے کہ اندہ ظاہر ویکھن نو سخت ہوندا ہے، لیکن انہاں دا جڑا اثر ہوندا ہے جناب فرما دے نے کہ جن دے نال ہوندا انہوں پتہ ہوندا ہے بھی اگر یہ میرے نال نہ ہویا تو میں تا پھر رفت ہی نہیں سی آنی ہے، رفت واسطے آدھے۔ مولانا روم نے ایک جگہ تے لولاک لما خلقت الافلاک دی تشریح کر دیا ہے، فرمایا ہے کہ زمین جڑی ہے نا اس واسطے اللہ پاک نے پیدا فرمایا ہے تاکہ اے عاشق دی ذلت اتے دلالت کرتی ہے، اور پہاڑ دی جڑی سختی ہے اور پہاڑ دی جڑی قائم رہنا ہے وہ عاشق دے ثبات اتے دلالت کرتا ہے۔ جنیاں ہنیریاں جو کچھ بھی آوے وہ اپنی جگہ تے کھڑے۔ سیدنا یوسف سیدنا اسماعیل علیہ السلام دی قربانی، سیدنا ابراہیم علیہ السلام دی قربانی کرنی اور انہاں دا قربان ہونا، اندے تے غور کرو کہ عقل نو یہ سمجھ گل آ سکتی ہے کہ ایک بیٹا اور پھر بڑھاپے دے وچ اور انہاں دی جوانی شباب اور آپ دا حکم اللہ پاک دا خواب دے ذریعے۔ تو مولانا روم فرما دے نے کہ نبی دی خواب جڑی ہے نا ان دے سون رنگا سون بھی کسی دا نہیں ہے، انہاں دا سون بھی بے مثل ہے، کہ یہ بے مثل ہے، نیندر بے مثل ہے۔ تو جس وقت آپ نے سیدنا اسماعیل علیہ السلام نے فرمایا کہ مینوں آ خواب آیا ہے، تو آپ نے عرض کی تھی یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین، کہ تسی جو حکم کیتا گیا انہوں پورا کرو، میں نے تسی صبر کرنے والے چو پاؤ گے، میں نے کی کرو گے صبر کرنے والے وچوں پاؤ گے۔ نہ باپ دا ہاتھ ہلدا ہے، نہ بچے دی گردن ہلدی ہے، نہ بچے دی گردن ہلدی ہے۔ تو اے مقام جڑا اللہ دی ذات پاک نے انبیاء علیہ السلام دی انہاں چیزاں دا ذکر کیتا، کس واسطے کیتا ہے؟ اس واسطے بیان کیتا کہ اے او رستہ ہے جس رستے تے میں انہاں دا انتخاب انہاں نے فرمایا، جو تاج انہاں نے فرمایا ہے، جو انہاں نے تاج پہنایا ہے وہ انہاں دا ہی حصہ ہے، وہ کی ہے وہ انہاں دا ہی۔ اور اگر انہاں دے مگر لگے آؤ گے تو تسی بھی اپنی منزل نو پا لو گے، اپنی منزل۔ علامہ فرما دے نے بمنزل کوش منندے مہے نو، کہ اپنی منزل دی طرف کوشش کر کے جویں پہلی رات دا چان ہوندا ہے۔ بمنزل کوش منندے مہے نو، دری نیلی فضا ہر دم فضوں شو،
کہ اس جہان رنگو بو دے وچ ساہ ساہ دے نال وددا رہے، ساہ ساہ دے نال مقام خیش اگر خواہی درین دیر، کہ اس بت خانے دے وچ جڑیاں حسین چیزاں اللہ دی ذات پاک نے انسان واسطے پیدا کیتیاں نے، انہوں نے انسان ویکھن لگے تے حیرت ہی گم ہو جاندی۔ شکل و صورت انسان دی نو تسی ویکھو کہ ایک گٹھ چہرہ ہے اور لامحدود صورتاں ہیں، ایک دی صورت دوجے نال نہیں رلدی، دوجے نال نہیں رلدی پئی۔ اور ساڈے کول ایک مجذوب سن تو صبح تہجد دے ٹائم اٹھ کے شعر پڑھ دیندے سن، بچ بچ کے قدم رکھتا ہوں تیرے باغ کے اندر، کہیں کسی گل سے میرا پیار نہ ہو جائے۔ تو فرمانے نے کہ مقام خیش اگر خواہی درین دائر، اگر اس بت خانے دے جگہ تو اپنا مقام چاہنا ہے، بحق دل بند و مصطفیٰ رو، کہ اپنے دل نو محبوب حقیقی دے نال وابستہ کر دے اور اس تک پہنچن واسطے حضور صلی اللہ علیہ وسلم دے نقشے پات چلدا رہو۔ انہاں دے نقشے پات عاشق تاخ دے نے کہ پیرہ نال نہیں اتھے سر نال ٹرنا پہندا ہے، اس نقش دے اتے کہ سر دے نال ٹور، کس دے نال ٹور؟ سر دے نال ٹور۔ تو اس دے اتے دلیل جناب دین لگے نے، جناب فرما دینے کہ اے آزمائشاں اے تکلیف، ہاں میں عرض پہ کردہ سا زمینی کہ پہاڑ دی صلابت اور اس دی جڑا جماؤ ہے وہ عاشق دے ٹکاؤ دے اتے دلیل ہے، اس واسطے کہ پہاڑاں نو پیدا کیتا ہے۔ تو جس وقت آسمان نے اور کائنات اور فرشتیاں نے سیدنا اسماعیل علیہ السلام دی قربانی نو ویکھیا ہوئے گا تو پھر وہ مقام انی عالم ما لا تعلمون، ایک خون ریزی نہیں کرے گا، اندر بڑا کچھ رکھیا ہویا، انی عالم ما لا، کہ میں جاننا تے تسی نہیں جے جان دے، تو انہوں اس دا پتا نہیں، مینوں میں کہ میں دے وچ کی جوہر رکھیا ہے۔ علامہ صاحب تشہیر سو جناب فرما دینے، یہ دنیا دعوت دیدار ہے فرزند آدم کو، یہ دنیا دعوت دیدار ہے فرزند آدم کو، کہ ہر مستور کو بخشا گیا ہے ذوق عریانی، کہ ہر مستور کو بخشا گیا ہے ذوق عریانی، یہ ایویں نہیں پیدا کیتی گئی، ہر شے دے وچ ایک جوہر رکھیا اللہ پاک نے، انسان دے وجود دے وچ، نباتات دے وچ، حیوانات دے وچ، پتھراں دے وچ، تسی کانا سونے نہیں ویکھو، تسی چاندی نہیں ویکھو، ہیرے جواہرات ویکھو، او کانا باہروں کالیاں نظر آندے نے، او پہاڑ تے وچ انہاں دے حیات موجود ہے، پتھر جڑا ہے ان دے وچ بھی حیات موجود ہے، کہ کسے جواری کو لے کے جاؤ تو یاقوت بخاؤ تو آندے نے ہے تا یاقوت لیکن پکا ہویا نہیں، پکا ہویا اس تا پھاڑی پکا سمجھنے ہے نا۔ اللہ پاک نے قرآن پاک ہی ذکر کیتا ہے کہ رنگ انہاں دے مختلف ہیں، اتو شکل ہو رہے، جیسے کھولو گے دے وچوں انہیں اور شاید نکلے گی، یاقوت نکلے گا، زمرد نکلے گا، عقیق نکلے گا، پھر یاقوت دیا کنیاں ہی قسمہ ہیں، جن میں پھڑا دیا قسمہ ہیں۔ تو فرما دینے یہ دولت، یہ دنیا دعوت دیدار ہے فرزند آدم کو، کہ ہر مستور کو بخشا گیا ہے ذوق، جنہوں تحقیق آکھ دینے نا کہ اندھے تے ریسرچ کیتی ہے، ریسرچ کردیا انہاں دی زندگیاں ختم ہو گیاں، ایک ایک شے دے وچوں خورے کی پیا نکلدا، ایک ایک شے دے وچوں اللہ دی ذات پاک دی توحید اور بے مثلیت دے کنے دلائل نکل آندے ہیں۔ تو جس وقت میدان محبت اور عشق دے وچ اللہ دی ذات پاک انبیاء علیہ السلام نو مقبولہ نو انہاں دا امتحان لیندہ ہے، تو انہاں دی امتحان دی بے مثلیت رومی فرما دینے گر سے دردانہ بہاول کو افتاد مثال دے دینے گر کہ جرا موتی ہوندہ ہے نا، تو موتی نو کٹیا جاندہ ہے، حمام دستے دے وچ کٹیا جاندہ ہے، اور پھر اس نو کھرل دے وچ باریک کیتا جاندہ ہے، پیسیا جاندہ ہے، جس وقت اس نو پیسیا جاندہ ہے، ساکے بلیک کیتا جاندہ ہے، تو اس دی قیمت ود دی ہے کہ کٹ دی ہے؟ موتی بازاروں لین جاؤ نا تو ان دی قیمت، تو جس وقت تو
बारीक हो के साके बलीग हो के आंदा है, तो फिर उसकी कीमत वधी के उसकी कीमत घटी, वधदी है कि घटदी है? तो फरमाते ने कि फरमाते ने कि उसकी कीमत वधदी है या घटदी है? तो जिस वक्त अल्लाह दी ज़ात पाक दे मुहिब मैदान मुहब्बत आजमाइश दे विच आंदे ने ना, तो उस वक्त उन्होंने ये पता हुंदा है कि इस दे नाल सानू की हासिल होना है। सानू मेरे हजूर ने फरमाया, मीम मुख दा मोड़ा चाहे दुख सतावन, जिन्ना दुखां थी पाया सुखी घोल गमावन, यार दुखां थी मिलदे सुखी पै पछतावन। सुखी जद ढोल गल लावे दुख दूर हो जावन। जिस वक्त उसनू वसल ते मज़ाम अपना मकामे कुरब हासिल हो गया, फिर उसनू कदी ये शक रहा है कि पिछे मेरे की होया सी? नहीं, वो आखदा है कि जो कुछ भी पिछे होया सी मैनू मेरी मंजिल मिल चुकी, मेरी मैनू। दूसरी मिसाल जनाब फरमाते ने, गंदमेरा जेरे खाक अंदाख तन पाक से खाके खोशा बरखा साख तन, के गंदम नू असी बीजने आ, वो जड़ा दाना है वो जमीन दे विच फुटदा है और उनकी एक सूर निकलदी उसके विचों, और फिर उसकी जिस वक्त गुजरता है तो उन्होंने जिन्हों असी आने कि कनक सून लग पई है, वो बूटा मारन लग पई है। कुरान पाक च भी उसको अल्लाह पाक ने बयान फरमाया है कि एक शाख दे 7 शाखां और 7 शाखां दे उत्ते 7 सिट्टे, हर सिट्टे दे विच 100 दाना, ते जिन्हों चाहां मैं वधा भी देवां, मैं की करा? तो फरमाते ने कि वो दाना जिस वक्त तो जमीन दे विच गया है तो वो फुटिया है, अपने आप नहीं फुटिया। मेरे रब्बे करीम ने फरमाया, फालिकुल हब्बे वन नवा, गुठली नूं कौन चीरदा है? मेरी जात है जेड़ा खजूर दी गुठली नूं हुक्म देंदी है, वो सूली बार देंदी। और दाने दे विचों जेड़ा वो फुटदा है, कौन फुटांदा? कुछ चिर तो पीछे तुसीं वेखोगे उस दाने दी विच शक्ल कोई नहीं रहेगी, उसकी शक्ल उस दे विच जिस वक्त तो फिर दुध ते अपड़दा है, दुध बनदा है, ते दुध तो बाद जिस वक्त तो पकदी कणक सिट्टे नूं चिरो उहिओ दाना। अकल नूं समझ सकदी कि जमीन दे विच जाके वो खत्म किवें होया, फिर उहदियां शाखां किवें निकलियां ने, शाखा तो बाद फिर सिट्टा किवें बनिया, सिट्टे तो बाद फिर वो दोधा किवें बनिया, दोधे तो बाद फिर वो गंदम किवें बनी, फिर वो गंदम किस तरह बनी है। अकल हैरान है। तो रूमी फरमाते ने कि जेड़ा दाना खाक दे विच गया है और उस तो बाद फिर कि वो ग्यों की सूरत दे विच कि उहदे सिट्टे बन गए ने, फरमाते ने उस दाने की कीमत वधी है कि घटी है? अच्छा, फिर गंदम की कीमत है, जिस वक्त उस गंदम नूं पीछा जाता है फिर वो आटे की किस्म है गंदम ही, लेकिन उसका नाम आटा है, और आटे की कीमत गंदम नालों वध है कि घट है? वध है ना। तो फिर उस आटे की जिस वक्त रोटी बनती है फिर उस रोटी की कीमत वधी कि घटी? तो जिन्हें मराहले चो गुजरिया है उन्हें मराहले चो वाधे ले जाता पाया कि घाटे ले जाता पाया? समझ आ गई? समझ आई जो गाल की ना? तो ये मौलाना रूम ने इरशाद फरमाया, आखिर दे विच एक शेर है, बाज आ जा चूंकि जा मावे इश्क गश्त, बाज आ जा
فرما دینے باز نارا زیر دنداں کوف تند گشت اکلو فام جانے ہوش مند. فرما دینے جس وقت تو روٹی بندی ہے تے پھر اس نو اکھے چبایا جاندہ ہے اور وہ چبا کے عقل مند دے اکھا حصہ بندا ہے تو اندے شعور دا حصہ بن جاندی ود جاندہ ہے. اس تو پیچھے جناب فرما دینے اسی طرح وادی عشق و محبت دی دنیا دے اندر جس وقت اللہ دی ذات پاک انہوں اپنی محبت دی دنیا دے آزمائشاں دے چوچو گزاردہ ہے تو بعض آ جا چونکہ ماہوے عشق گشت اللہ دی ذات پاک دی محبت و عشق دے وچ روح جڑا ہے نا وہ ماہ ہو جاندہ ہے تو پھر یوجب ذرہ آمد بعد کشت. یہ قرآن پاک دی آیت کریمہ تو مولانا روم نے استدلال کیتا ہے. میرے آقا صلی اللہ علیہ وسلم دا فیضان صحابہ دی صورت دے وچ اور آیت کریمہ میں پڑھ کے سنانا تاکہ مضمون پورا سامنے آ جاوے. مالک کریم نے ارشاد فرمایا اعوذ باللہ محمد الرسول اللہ ہے آقا صلی اللہ علیہ وسلم دے رسول اللہ پاک محمد الرسول اللہ ہے محمد اللہ دے رسول ہے والذین معاو اور جو آپ دے ساتھی ہیں اشداء علی الکفار کفار دے اتے وہ سخت نے رحماء بینہم آپس وچ بڑے رحم دل نے تراہم رکان سجدن تو انہوں نے ویکھیں گا کدی رکوع کر دیاں کدی سجدہ کر دیاں. اس گال نو سمجھا دی کہ جس وقت تسی انہوں عبادت کردیاں ویکھو گے رکوع دی حالت دے وچ اور سجود دی حالت دے وچ اے حالت حضور صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام دی ذکر فرمائی اللہ پاک نے کہ کدی تسی انہوں سجدہ کردیاں ویکھو گے کدی انہوں رکوع کردیاں ویکھو گے. جیڑی اگے اس دا مفاد بھی انہوں کیوں کرتے سا کس واسطے رکوع سجود مالک کریم نے خود ذکر فرمایا کہ انہوں دا رکوع و سجود دی غرض کی ہے حکمت کی ہے. فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا او میرے فضل دے متلاشی نے میری رضا دے متلاشی. یہ تعین خدا نے فرما دیتا کسے نہیں اسی تاکنے نا قبول ہوئے گی کہ نہ ہے بھی اسی طرح لیکن حضور دے صحابہ اکرام اہل بیت دے متعلق اللہ پاک نے فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا وہ کیوں ایک عبادت کرتے سن اللہ دی ذات پاک نے فرمایا میرے فضل دے متلاشی سن میری رضا دے متلاشی سن میری رضا دے متلاشی سن. فرمایا سیماہم فی وجوہم من اثر السجود انہاں ایمان اور عبادت دی علامت انہاں دے چہریاں دے تے سجدے دی اثر دے نمایاں ہوئے گی سجدہ دے اثر دی صورت تو انہوں نظر آوے گی چہرہ انہوں دا دسے گا. فرمایا اذا رہو ذکر جس وقت تسی انہوں نے ویکھو گے تو انہوں خدا یاد آ جاوے کی آ جاوے گا خدا یاد. تو فرمایا ذالکا مثلہم فی التورات اے انہوں دے اوصاف نے جڑے تورات دے وچ ذکر کیتے گئے نے. تورات سیدنا موسیٰ علیہ السلام نو عطا ہوئی سی اور زمانہ ویکھو اور اللہ پاک نے جڑے صفات نے فرمایا کہ میں انہاں دے صفات تورات ہی ذکر کیتے نے وَمَثَلُهُمْ فِي الْإِنْجِيلِ اور انہاں دی صفتاں میں انجیل دے وچ بھی ذکر کیتیاں نے. اگے مثال دے کے فرمایا کَذَرْعٍ ان صحابہ دی اہل بیت دی مثال ایک وائی دی طرح ہے اخرج شطہو کہ جن نے اپنا پٹھا نکال کڈیا جڑی سوئی باہر نکل دی پھٹ کے فاستغلظا فآزرہ اور پھر اس نے تقویت پکڑی فاستغلظا اور پھر وہ مضبوط ہو گئی فاستوى علی سوقہ ہی اور وہ پھر اپنے تنے دے اتے کھڑی ہو گئی. فرمایا یوجب الذرہ کہ جن نے وہ کاشت کیتا ہے دل دی دنیا دے وچ ایمان دا بی بیجا جاتا ہے. ایمان دا بی کتے بیجا جاتا ہے دل دے وچ بی ہے. ایمان کتے ہوندا ہے تصدیق قلبی دا نا ہے اور اے وائی کتے ہوندی ہے دل دے وچ وائی ہوندی ہے. اے ایمان دا بیج دل دی زمین دے اتے بیجا جاتا ہے جنہوں زمین محبت آکھیا جاتا ہے. کی آکھیا جاتا ہے اس نو
زمین محبت تک میرے حضور نے فرمایا بدل نین نوائے دے نال وسن باغ دلاں دے ہون سیراب بیدے پانی دی ضرورت ہے نا وائی نو آ جڑا انسان دے دلاں دے اکھاں دے وچ اتھرو آندے نے کوئی بندہ گناہ ویکھن والا نہیں کوئی اس تے شہادت دین والا نہیں لیکن جن دے کلو ارتکاب گناہ ہویا ہے اس نے کیتا ہے وہ خود ہی پریشان ہے خود ہی غمگین ہے خود ہی کدی روندا ہے کدی توبہ کردا ہے کدی سجدہ ریز ہوندا ہے ان دے تے گواہ شاہد کوئی نہیں اور پھر بارگاہ رب العزت دے وچ رجوع تے توبہ کردا ہے میرے حضور فرماندے نے بدل نین نوائے دے نال وسن اکھاں دے جڑے اتھرو نے نا یہ جھک کے واسدے نے یہ پانی کدھر جاندا ہے فرماندے نے باغ دلاں دے ہون سیراب بیدی دل دے وچ جڑا شجرے محبت ایمان والا لگا ہے نا وہ اس پانی دے نال پھلدا ہے اس پانی دے نال تو فرمایا گیا کہ فاستوى علی سوقہ ہی جس وقت تو اپنے تنے دیتے کھڑا ہو جاندہ ہے یوجب الذرہ تے بون والا جڑا بڑا خوش ہو میرے حضور نے جس وقت صحابہ کرام اہل بیت دے قلب اطہر دے وچ ایمان دا تصدیق دا بھی آیا اور پھر وہ پروان چڑھے تو اللہ پاک نے فرمایا کہ وہ بیجن والا خوش ہوندا ہے لے یغیظ بہم الکفار آتش غضب دے وچ جلدے پے نے انہاں نے ویکھ کے کافر ویکھدے نے تے او کی کردے نے سڑ جاندے نے اور اہل محبت ویکھدے نے تے ٹھر جاندے نے کی کر جاندے نے ٹھر جاندے نے او کی ہوندے نے او ٹھر جاندے نے وعد اللہ الذین آمنوا اللہ نے وعدہ فرمایا جو ایمان لے آئے نے وعاملوا الصالحات جنہاں نیک عمل کرتے رہے منہم مغفرتاً واجر عظیمہ انہاں دے واسطے مغفرت اور اجر عظیم دا وعدہ فرمایا ہے مغفرت دا اور اجر عظیم دا وعدہ فرمایا عارف روم نے اے پہلا جیڑا عنوان سی حقائق دا کہ ان دے سوالات اور انہاں دے سوالات دا جواب اس نو مکمل کر دیا اور دوسرے دے وچ جناب نے جیڑا فرمایا سی کہ حق تعالی خلق را گوید بحشر کہ اللہ تعالیٰ قیامت والے دن بندیاں نو آکھے گا ارماکم از برائے روز نشر کہ آج دے دن واسطے کی تحفہ لے کے آئے میرے نال ملاقات تے یقین ساجے اگر یقین ساجے تے پھر کی لے کے آئے جے یہ ذکر کر کے تے فرماندے نے اگر کہ ہون تے تحفہ نہیں ہو بنیا نا تے میں تینوں دسنا تحفہ بن جا کی کر پر اندکے صرفہ دو چار اگلا عنوان تھوڑے دو منٹ تے ہیں غور نال سنو تاکہ مکمل ہو جائے موضوع اندکے صرفہ صرفا بکن از خواب خورا ارموغا بہرے ملاقات شب برا فرمادن اندکے صرفہ بکن از خواب و خور کہ سون تے کھان دے وچ تھوڑی جی کمی کر دے ہر ویلے کھانا تے ہر وقت سونا فرمادن اندکے صرفہ بکن از خواب و خور اللہ دی ذات پاک دی محبت دے وچ جاگیا بھی کر تے اللہ پاک دی محبت دے وچ بھکھا بھی رہا کر اے روزے دا فلسفہ اور نیندر دا دو